هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. هو الذي بعث في الأميين رسولا اللہ جس نے بھیجا اپنا رسول پھر امیین ان پڑھاں دے اندر منہم اونا چاہیے یتلو علیہم آیاتہ پڑھ پڑھ کے سناندا انہاں نوں آیاتاں اودیاں اور پاک کردا انہاں نوں وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اور پاک کردہ انہاں نوں سکھلاندا انہاں نوں کتاب و حکمت وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ. اور یقیناً اس تو پہلا او ظاہر گمراہی چ سن. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک الانام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 28واں پارہ سپارے دا رکوع 11واں سورت دا نام سورہ جمعہ سورت دا رکوع پہلا.
کائنات کے تاجدار اور ساری اولاد آدم دے سردار جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم آپ نے تمام انبیاء علیہم السلام کے بعد نبوت و رسالت کا عظیم تاج پہنا کے اولاد آدم دی طرف مبعوث فرمایا. لیکن جن حالات کے اندر آقا دنیا تے جلوہ گر ہوئے نے حالات اتنے بدتر ہو چکے نے اور آمینہ دے لال علیہ السلام اور آپ تو پہلے نبی دا فاصلہ بھی کافی زیادہ ہو چکا ہے. شرک میں اپنے پر ایسے پھیلائے نے کہ اپنے آہنی پنجیاں کے اندر عرب نو بلکہ پوری دنیا نو اینا شرک کے آہنی پنجیا کے اندر جکڑیا ہویا. بدعات دا عروج پورے جوبن تے اللہ دی نافرمانی دے اندر کوئی لوگوں نے کسر اٹھا نہیں رکھی. غرض کے شیطان نے انہاں دے عمل نو اینا بہترین بنا کے اینا دے سامنے پیش کیتا کہ اے اپنی عادات کے اندر مگن ہو چکے نے اور اللہ تو دور ہو چکے نے. ان گئے گزرے حالات کے اندر رب العالمین نو اپنے بندیاں تے ترس آیا کہ میرے بندے ظلم دیا اور شرک دیا اتھا گہرائیاں جا پہنچے نے
اللہ اللہ دنیا دے اندر آسمان دی نیلی چھاتل اور زمین دے سینے تے اگر کوئی وحدت دا علمبردار گھر نظر آوندا تے صرف بیت اللہ ہی نظر آوندا. مکے دے مشرک بیت اللہ دا حج بھی کرتے ہیں، بیت اللہ دا طواف کرتے ہیں، آن والے حاجیاں نو پانی پلاندے نے، انہاں واسطے ستو پلان دا انتظام کرتے ہیں. یعنی معاشرہ جتوں تک بھی پہنچ چکا پھر بھی اسپیکر کی آواز، معاشرہ جس مقام تک پہنچ چکا پھر بھی انہاں لوگاں کے اندر کچھ نہ کچھ بیت اللہ دا پیار اور محبت انہاں دے سینے اچ موجزن ہے. نجاشی ایک عیسائی بادشاہ ہے، انہیں یمن دے علاقے دے اندر اپنا ایک گورنر بنایا. ابرا دا نام ہے اور حبشی النسل ہے. گزشتہ خطبہ جمعہ دے اندر چونکہ میں اس حوالے نہ کچھ گزارشات کر چکا کہ میرے اور تواڈے آقا علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے نے، دعائے خلیل بن کے آئے، نوید مسیحا بن کے آئے، اور خواب اپنی اما جان دے دی تعبیر بن کے آئے. لیکن آئے تو کس انداز نہ آئے، آئے تو کن حالات دے اندر آئے، دنیا دا نقشہ کی بن چکا ہے، اور اللہ تو دوری کنج ہو چکی ہے، اور اپنے آپ ابراہیم خلیل اللہ دے دین تے سمجھن والے عرب دے اندر رسوا کنج ہو رہے نے. اے نجاشی نے یمن دا گورنر حبشی النسل ابرا نامی ایک بندہ اینو بنایا، اور ایتھوں دے علاقے دے کچھ لوگ اے بیت اللہ دی زیارت واسطے آن لگے، بیت اللہ دا حج کرنا آن دا ارادہ کیتا، سامان سفر بنیا، زیادہ راہ نال لیا کہ آنا چاہتے نے مکے دے اندر. انہیں اپنے ساتھیاں کو حواریاں کو پوچھا اے کون لوگ نے، کدھر چلے نے تے کی لین واسطے جا رہے نے؟ تے دسن والے دسیا مکے دے اندر ایک کارے جنوں بیت اللہ آندے نے، اے اس بیت اللہ دی زیارت کرنا جا رہے نے تے بیت اللہ دا حج کرنے واسطے جا رہے نے. اور بیت اللہ کیڑا بیت اللہ جدے بارے اللہ دے قرآن میں گواہیاں دیتیا میں اللہ فرماندے نے ان اول بیت وسع للناس
للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ اے بیت اللہ جیڑا مکے دے اندر رب العالمین دے آرڈر تے حکم نال بنایا گیا اور جدی بنا جناب ابراہیم علیہ السلام نے نوے سرے تو رکھی ہے، اور جنوں ابتدا دے اندر بعض آندے نے کہ جناب آدم علیہ السلام نے بنایا اور بعض آندے نے کہ فرشتیاں نہیں بنایا۔ بہرحال او بیت اللہ کہ جس بیت اللہ نو اللہ دے حکم نال مکے دی سرزمین تے مکمل کر دیتا گیا اور اے دی تعمیر نو کامل کر دیتا گیا۔ اے کہنے لگے جناب بیت اللہ وال جا رہے ہیں، اے پوچھ دے وہ بیت اللہ ہے کی ہے، اے بنیا کادے نال ہے؟ تے کہنے لگے جناب بیت اللہ پتھراں نہ بنیا تے گارے نہ بنیا ہویا، ایک کمرہ نما دی شکل ہے۔ کہنے لگا اچھا میں تانوں اے دے نالوں ودیا تے اے دے نالوں چنگا ایک گھر بنا کے دیاں گا، اور میں کوشش کراں گا کہ جڑے لوگ مکے بیت اللہ دا حج کرن جاندے نے او مکے نہ جان بلکہ حج کرن تے اس گھر دا جیڑا میں بنانا۔ توبہ اللہ میری توبہ۔ اینے ایک منصوبے دے تحت صنعاء ایک علاقہ اوتھے انہیں ایک بہت بڑا گرجا بنایا، بہت بڑا انہیں ایک کلیسا بنایا، اور میں آج ہی ایک سیرت دی کتاب دا مطالعہ کردیا دیکھیا کہ انہیں اے جیڑی عمارت بنائی ہے اے دے اندر سونے تے چاندی دا بھی استعمال کیتا ہے، بلکہ اے دیاں دیواراں دے نال انہیں یاقوت جیسے قیمتی موتی جڑ دیتے نے، اور اے اتنا شاندار بنایا کہ انتہائی قیمتی قسم دا اے کلیسا، اور انہیں اے کار بنا دیتا ہے۔ عام انہیں اعلان کروا دیتا ہے کہ لوگوں ہن بیت اللہ جان دیاں لوڑا مک گئی نے، ہن مکے جان دیاں ضرورتاں ختم ہو گئی نے، اج دے بعد آؤ تے ایتھے ہی صنعاء علاقے چ آ کے اس کلیسا دا طواف کرو، ایتھے ہی آ کے اپنا حج مکمل کرو۔ میں قربان جاواں اللہ تیریاں قدرتاں تو میرے خلیل دیاں دعاواں نو کنج رنگ لا دیتا، اور جیڑیاں گلاں قرآن چ تو وعدہ کیتا انہاں گلاں نو کنج حق حق تے سچ سچ ثابت کر کے دکھا دیتا۔ میں قربان جانا مینوں یاد آ رہا ہے کہ جدوں اللہ دے خلیل نے بیت اللہ مکمل کر لیا میں تے اودوں رب العالمین نے فرمایا سی، اللہ فرماندے نے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ اے میرے خلیل لوگاں نو آواز دے آ کے بیت اللہ دا حج کرنا، بیت اللہ دے طواف کرنا۔ اللہ میں آواز دیاں گا، میریاں آوازاں کتھوں تک پہنچن گیا؟ میری آواز کوئی کون سنے گا؟ انہاں جنگلاں دے اندر عرشاں تو آواز آندی ہے، اے میرے خلیل آواز
आवाज़ां देना तेरा काम है, ते जेड़े बच्चे अजे मां दे पेट विच ने उन्हां तक पहुंचाना मेरा काम है। ए खलील ने आवाज़ां दित्तियां ते फिर मेरे खलील ने भी एक दुआ की है, जेड़ी दुआ मेरे रब ने अपनी रहमत ना कबूल फरमा लई है। और दुआ मंगी ने ए मेरे अल्लाह, ए मेरे अल्लाह कदों कीतियां ने जदों सैयदा हाजरा नू छड्ड गए, इस्माइल नू छड्ड के वापस जा रहे ने इंज हाथ चुके ने आंदे ने रब्बाना इन्नी अस्कनतु मिन ज़ुर्रियती बिवादिन गैरि ज़ी ज़रअ इंद बैतिकल मुहर्रम रब्बाना लियुक़ीमुस्सलाता फजअल अफ़इदतम मिनन्नास तहवी इलैहिम तहवी इलैहिम तहवी इलैहिम। अल्लाह लोकां दे दिल इधर नू फेर दे, अल्लाह लोकां दे दिलां च बैतुल्लाह दियां मुहब्बतां पैदा फरमा दे। खुदा दी कसम उठा के कहना मेरे खलील दी जबान तो निकले एक एक हरफ नू रब ने कबूल फरमा लिया है। ए बैतुल्लाह जो अल्लाह दे खलील ने बनाया, ए बेईमान अबरा कहन लगा अज दे बाद बैतुल्लाह जान दिया लोड़ा कोई नहीं, आ कलीसा मैं बना दिता, आउंदे जाओ ते एदा तवाफ करया करो, एदा ही हज करया करो। ए बड़ा ही कीमती घर ते कीमती जगह है। ते मेरे आका अलैहि सलाम आका जे दुनिया ते तशरीफ नहीं ले आए, अजे ओहो ही मक्के दे बद्दू, अजे ओहो ही अरब दे जाहिल ने, और किनाना कबीले का एक बंदा और ओहो ही किनाना कबीला जिस लड़ी विचों आमिना दे लाल पैदा होए ने सल्लल्लाहु अलैहि वसल्लम, इसे ही कबीले का एक बंदा, इनू भी खबर मिल गई है, इनू भी इत्तलावा मिल गई है कि उस बेईमान ने बैतुल्लाह के मुकाबले दे अंदर एक नया घर बनाया, एक नया कलीसा बना के लोगों को हज वास्ते उधर बुला रहा है। कामों की वाले हो, इर्दा गिरद तो आने वाले हो, किताब सुन्नत दे परवाने हो, मैं तो रब दा वास्ता दे के कहांगा अज खुतबा जुमा दे इस खुतबे तो फारग होने तो पहले पहले और अपने घर जान तो पहले पहले इर्दा गिरद तो आने वाले हो, परवाने हो, अपने हो, दूसरे हो, तीसरे हो, कोई किसे मर्तबा फिक्र ना ताल्लुक रखदा, मेरी किसे ना अदावत नहीं, मेरा किसे नु निशाना नहीं, मैं रब दा वास्ता दे के कहांगा अपने गिरेबान च मुंह पाना और दर्द दिल देना गौर फरमाना, अपनी आदत वेखना और मेरे पैगंबर दे आउण तो पहला जिन्होंने मुशरक किया जाता, जिन्होंने अरब के जाहिल किया जाता और जिन्होंने मक्के दे बद्दू किया जाता, उन्होंने लोगों की बैतुल्लाह ना मुहब्बत की है। ये उठया इथों मक्के चलिया ते सफर करदा करदा उस सना इलाके च पहुंचया और उस कलीसे दे अंदर बैठ के इन्हें पेशाब किया, कह लगा तू बैतुल्लाह की तौहीन करके एदे मुकाबले च अपना एक घर बनाया और साडे नजदीक ए तेरा घर हज करन दे काबिल नहीं, पेशाब करन दे काबिल है ते बद्दू है, पर बैतुल्लाह दे इलावा और किसे घर दा हज उन्होंने वारा खाता, बोलो वारा खाता। आया ते जमीन ते कई घर बना ले जी, फला जगह पे जाइए उथे भी तवाफ का सवाब मिल जाता है, हज का सवाब मिल जाता है। हालांकि मेरा कीता है वे और मेरा मसला के वे कि अगरचे मक्का और मदीना दी सरजमीन है, उस मक्के दे अंदर मिना दे अंदर अरफात
دے اندر مصطفیٰ دے اندر اور دیگر جیڑیاں اتھوں دے مقامات تے جگہ نے اور انہاں جگہ تے بھی جا کے ذوالحج دے علاوہ محرم دے اندر سفر دے اندر ربیع الاول دے اندر ربیع الثانی دے اندر رجب دے اندر پاویں رمضان دے اندر جا کے اے حج والے سارے کم کرتا رہ حج والیاں ساریاں عادتاں اوتھے جا کے پوریاں کرتا رہ اوے حج دا ثواب بھی ملے گا تے حج دے مہینے چ ملے اگے پیچھے اگر کوئی مکے جا کے بھی حج کرے تو انہوں حج دا ثواب لب سکدا او دا حج والا فریضہ ادا ہو سکدا نہیں ہو سکدا چے جائے کہ اور گھر بنا لے چاہیں اجے پرسوں ترسوں دے اخبارات میں پڑھیا ایک نواں ٹبر پیدا ہویا انہاں اپنا ایک اج تو سینکڑے سال پہلے لیڈر مریا تے او دی نبوت دا اعلان کیتا اور جیڑی جگہ انہاں نے منتخب کیتی ہے اس جگہ دے متعلق انہاں دا دعویٰ ہے کہ اے جگہ مکے ورگی ہے ایتھوں دا پانی زمزم ورگا انا للہ و انا الیہ راجعون نہ گرو اور نئی نئی جماعتاں انہوں نے اپنے لیڈر نو نبی بنایا اور وہ دی نبوت دا دعویٰ کر دیتا ہے میرے بھائیو میرے برادر آسرا غور فرمان دے جانا اے بیت اللہ اے دی توہین مکے دے مشرک نو بھی وارا کھا دی نہیں کھا اینو پتہ لگا کہ مکے دا ایک بندہ آیا تے میرے بنائے ہوئے کر دی انہیں بے حرمتی کیتی ہے میرے بنائے ہوئے کر دی انہیں بے ادبی کیتی ہے اینو پیشاب دے قابل سمجھے آئے غصے وچ آ جاندا تیاریاں کر لیندا تے نال آندا اور جس بیت اللہ تو چڑ کے تساں اس گھر دی بے حرمتی کیتی ہے او بیت اللہ میں زمین تے رہن ہی نہیں دینا میں انہوں ٹھا کے نعوذ باللہ چھڈاں گا میں بیت اللہ نو زمین تے نہیں رہن دینا اے بے ایمان تیاریاں کر لیندا تیاریاں شروع نے فوج تیار کر رہے ہیں اسلحہ تیار کر رہے ہیں ساز و سامان بناندا پیا اینے ہاتھیاں دا ایک لاؤ لشکر لے لیا تے تیار ہو کے بیت اللہ نو ٹھان واسطے آ رہے ہیں چلدا آ رہے ہیں اے نشے وچ آ رہے ہیں طاقت دے بل بوتے تے آ رہے ہیں اپنی طاقت دے گمنڈ وچ آ رہے ہیں طاقت دے نشے وچ آ رہے ہیں آندے کچھ لوگاں نے درمیان دے اندر حائل ہون دیا کوششاں کیتیاں اینا مقابلہ کرن دیا کوششاں کیتیاں خصم علاقے دے اندر ایک نفیل نامی بندہ اے اپنے علاقے دا اپنے قبیلے دا سردار ہے میں ابرا دا رستہ روکن دیا کوششاں کیتیاں ابرا نے انہاں نو شکست دے کے تے نفیل سردار نو گرفتار کر لیا اینو گرفتار کر کے اپنے نال رکھ لیا تے مکے دی طرف چڑھائیاں کردا جا رہا ہے اپنی دولت دے نشے چ سرشار اے جاندے وادی محشر ایک جگہ مکے تو کئی میل دور دے فاصلے تے اور جتھوں دے متعلق میرے آقا علیہ السلام نے ہن بھی آرڈر اے ہوئی دیتا قیامت تک اے ہوئی حکم جاری رہے گا کہ جدوں اس جگہ تو گزرنا نا چونکہ اے وہ جگہ جتھے ابرا تے اے دے لشکراں تے اللہ دا عذاب آیا اس جگہ تو دوڑ کے گزر سلام دے اے فرامیر نو بھی سمجھیا کرو اے آیا اپنی دولت دے بل بوتے تے آیا ہاتھیاں دا لاؤ لشکر لا کے آیا ہاتھیاں دی فوج لا کے آیا رستے وچ جنہ روڑے اٹکائے انہاں نو ماردا انہاں نو گرفتار کردا آ گیا اس جگہ تے آ گئے اس بے ایمان نے ڈیرے لگا لینے اور آندے ہی اپنے
ساتھیاں نو آرڈر دے دیتا آ 4 چفیرے مکے دے جڑے اجڑ چردے پھردے میں جڑے اونٹ چردے پھردے میں انہاں نو گرفتار کر کے اپنے کول لے آندا جائے انہاں نو اپنے کول ہی رکھیا جائے انہاں نے اونٹاں نو گرفتار کر لیا انہاں اونٹاں دے وچوں کمو پیش 100 اونٹ جناب سردار عبد المطلب داوی ہے اے سردار عبد المطلب کون نے میرے پیغمبر دے دادا محترم نے انہاں دے اونٹ بھی گرفتار ہو چکے نے انہاں اپنی اثر رسوخ دے نال کوشش کیتی کہ ابرا نہ ملاقات ہو جائے او دے نہ مذاکرات ہو جانے چاہیے نے وچ بندہ پا کے او دے نہ ملاقات دا اہتمام کیتا گیا او دے نہ مذاکرات ہون لگے نے تے جدوں بیت اللہ نو ٹان والے ابرا نے ویکھیا انج مکے دا لیڈر آ رہا ہے مکے دا سردار آ رہا ہے اور دادا میرے پاک پیغمبر دا پارا تے چوڑا چہرہ لمبی تے بھاری داڑھی ایڈا جچدا پیا ایڈا پھبدا ہے پیا ابرا اپنے علاقے دا حکمران آیا بھی چڑھائیاں کرنے واسطے وے آیا بھی حملہ کرنے واسطے وے دوروں سردار عبد المطلب دا چہرہ ویکھیا اور کاموں کی والے ہو پھر مینوں کہن دیو جس دادے دا چہرہ انج دا اس پوترے دا چہرہ کتنا با کمال ہوئے گا میرے آقا علیہ السلام دے دادا جان انج آ رہے میں ابرا اپنی کرسی تے اپنے تخت تے بیٹھا ہویا سجے کھبے وزیر مشیر بیٹھے ہوئے میں ابرا تے سردار عبد المطلب دا اینا روب تاری ہو جاندا ہے انہیں کوشش کی دی یا تے میں ابرا نو اپنے برابر ہی کرسی تے بٹھا لواں پھر سوچیا جے برابر بٹھایا وزیرہ مشیرہ نے برداشت نہیں کرنا اللہ ذل جلال دی قسمی سردار عبد المطلب آئے تے ابرا اٹھ کے کھڑا ہو جاؤں سردار آئے ابرا اٹھ کے کھلو گیا اور جتے سردار عبد المطلب نو بٹھایا اوتھے تھلے زمین تے آپ بھی نال ہی بہ جاندا ہے برابر برابر بیٹھ گیا آپس وچ گلاں شروع ہوئیاں ترجمان نے گلاں دیا ترجمانیاں کیتیاں ترجمان دسن لگا اے سردار عبد المطلب اے ابرا آیا اپنے علاقے یمن دا گورنر بیت اللہ نو ٹان واسطے آیا اے دے کلیسا دیاں بے حرمتیاں تواڈے اپنے لوگاں نے کیتیاں نے اے بیت اللہ نو گران واسطے آیا ہن دسو تسی کی کہنا چاہندے ہو مقابلہ کرنا چاہندے ہو گے نہیں سردار عبد المطلب نے جیڑی گفتگو کی تھی او ابرا دے کنا تک پہنچا دیتی گئی سردار عبد المطلب آندے نے اے ابرا میرے تے 100 اونٹ تو گرفتار کر لینے میں بیت اللہ بچان نہیں آیا میں تے اپنے اونٹ لین آیا ایک گل ابرا نو سنائی گئی تے ابرا حیران ہی رہ جاندا تے جواب کی دیندا آندا عبد المطلب میں تے سمجھیا سی تو بڑا عقل مند ہوئے گا میں تے سمجھیا سی تو بڑا بہادر ہوئے گا بڑی عجیب گل ہے اور جس بیت اللہ دیاں جس بیت اللہ دے طواف کردے ہو جس بیت اللہ دے پھیریاں پاندے ہو جس بیت اللہ دے حج کردے ہو جدے اندر سجدے کردے ہو میں او بیت اللہ ٹان آیا اور جدے تو چڑ کے تو سا میرے کلیسے جا کے پیشاب کیتے کروائے او دے تو چڑ کے میں تے سمجھیا سی تسی کٹ جاؤ گے میں تے سمجھیا سی تسی مر جاؤ گے پر بیت اللہ نہیں ٹان دے ہو گے عبد المطلب عجیب گل ہے میں اونوں ٹان آیا تے تینوں اپنے اونٹاں دی فکر پئی ہے او دا تینوں خیال ہی کوئی نہیں تے عبد المطلب فرماندے نے اوے ابرا اونٹاں دا مالک میں تے بیت اللہ دا مالک اللہ
اونٹاں دا مالک میں تے بیت اللہ دا مالک اللہ، میرے اونٹ مینوں پھڑا، میں اپنے گھر جاواں، تو جان تے رب جان، تو جان تے رب جانے۔ انہیں سمجھیا رستے صاف ہو گیا نے، ہن کیڑا کو پوچھن والا؟ ابرا نے اونٹ عبد المطلب دے دیتے۔ عبد المطلب اپنے اونٹاں نو لے کے ٹر گیا اور ان سارے اونٹاں نو نشانیاں لا دیتیاں کہ اے اونٹ میں اللہ دے راہ وچ قربان کر دینے نے۔ یہ کو تھوڑی گل ہے، اور بہت بڑی بات ہے، بہت بڑی بات ہے۔ 100 اونٹ پھڑے، انہاں نو نشانیاں لا دتیاں، اے چھٹ کے آ گئے نے، ہن میں آپ انہاں نو استعمال نہیں کرنا، انہاں نو اللہ دے راہ قربان کر دینا۔ اونٹاں نو لے کے واپس آ گئے، آ کے انج بیت اللہ دا غلاف پکڑ لیا، بیت اللہ دا غلاف پکڑیا تے چیخا مار کے روئی جا رہا ہے، چیخا مار کے روئی جا رہا ہے۔ اے عرش والے ربا، ساڈے چ انیاں طاقت نہیں، ساڈے چ انیاں ہمت نہیں، اللہ ساڈے چ انیاں جرأت نہیں۔ اللہ اے بیت اللہ ٹھان آیا، عرش والے ربا تو ہی اینو بچا سکنا ہے۔ سارے مکے دے عباسیاں نو نال یا ڈر دے دیتا ہے، مکہ خالی کر دیو، مکہ چھڑ کے سجے کھبے پہاڑیاں دے اتے چڑھ جاؤ۔ ادھروں ابرا جڑا اپنی کامل مکمل تیاری کر کے ایتھوں نکلن لگا، ایتھوں ٹرن لگا ہے نا، تے ان راہ وچوں ایک نفیل نامی بندہ جڑا گرفتار کر کے لے آندا، اور ابرا نے جیڑا ہاتھی جدے اتے آپ سوار ہو کے آیا او دا نام ہے محمود۔ کی نام ہے؟ محمود نامی ہاتھی ہے جدے تے ابرا آپ بیٹھ کے آیا تے اے دے اتے بہ کے ابرا نے اے دا رخ مکے وال کرنا ہے۔ ابرا جے تیاریاں کر دے پیا، اے نفیل جیڑا راہ وچوں لڑائی چ گرفتار ہویا، اینے موقع جانیا تے جلدی نہ دوڑیا آیا، انج ہاتھی دے کان نال منہ لا کے آندا اوے محمود ہاتھیا، تینوں نہیں پتا اے تینوں کادے واسطے استعمال کرن لگے نے؟ خبردار اے تے اللہ دا گھر بیت اللہ ڈھان جا رہے نے، محمود ادھر نو منہ نہ کری، ایتھوں ہی واپس چلا جا۔ اینی گل کہہ کے نفیل نس گیا، دوڑ گیا، اے اپنے ہاتھی تے بیٹھا اینو مکے وال چلان لگے۔ ہاتھی بہ گیا، اٹھدا ہی نہیں، ہلدا ہی نہیں، اینا دوسرے پاسے منہ کیتا، اینے دوڑا لا دیتیاں، اینا پھر ایدا منہ مکے وال کیتا، ہاتھی اسی جگہ تے بیٹھ جاندا، اور پتہ لگا بیت اللہ دا ٹانا ہاتھی نو بھی وارا کھادا، اینو بھی وارا نہیں کھاندا۔ ہاتھی بہ گیا، اور نہ مار مار کے نیزے، اور نہ مار مار کے نیزیاں دیا انیاں اینو زخماں نال چور کر دیتا، اینے آکیا مرنا منظور ہے، بیت اللہ دی طرف حملے دی نیت کر کے جانا منظور نہیں، اینا اینو ایتھے ہی چھڈیا۔ ایک اور ہاتھی تے بیٹھ کے بیت اللہ ول ٹرن لگا، ادھروں رب العالمین نے بھی اپنی فوجاں دا انتظام کر دیتا ہے، ادھروں اللہ نے اپنی فوجاں تیار کر لیا نے۔ اللہ انہاں فوجیاں کول اسلحہ ہوئے گا، انہاں کول سامان جنگ ہوئے گا، انہاں کول حالات حرب و ضرب ہون گے، انہاں کول تلواراں تے نیزے ہون گے۔ اللہ فرماندے نے مینوں انج دیاں فوجاں دی لوڑ نہیں، انہاں کول تے شے ہی کوئی نہیں۔ اللہ فوجی کتھوں آئے، کیویں دے فوجی نے؟ فرمایا نکیاں نکیاں چڑیاں
نکیاں نکیاں ابابیل نکیاں نکیاں چڑیاں اللہ فرماندے نے نی میری او ابابیلو نی میری او چڑیو جی رب جی کی آڈر فرمایا اپنی چنجاں وچ کنکریاں پا لو اپنے پہنچیاں وچ کنکریاں پھڑ لو ایک سجے پہنچے اندر ایک کھبے پہنچے اندر ایک کنکری اپنے منہ اندر اور ہر جانور نے تین تین کنکریاں پھڑنیاں نے اللہ سونے ہوئے گا کی ادھر تے ہاتھیاں دا لشکر ادھر نکیاں نکیاں ابابیل اینا دا تے اونا دا کی جوڑ اللہ فرما دینے نی میری ابابیل ذرا پرواز اچھی کرو نا ذرا پرواز اچھی کرو نا اور کاموں کی والے اور میں تے کہا کرنا اے ابابیلا نہیں اڈیاں F-16 اڈ گئے ابابیلا نہیں اڈیاں F-16 پرواز کر لینے فرمایا ابابیلو اپنی چنجاں وچوں اپنے پہنچیاں وچوں کنکریاں گرا دیا جے اللہ کنکریاں دا تے ہاتھیاں دا کی مقابلہ اللہ فرماتے نے سٹنا تو اڈا کم ہے اینا کنکریاں نو ایٹم بمب میں بنا دیواں گا اور رہندی دنیا تک لئی اعلان کر دیتا علم تر کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول رہندی دنیا تک واسطے اللہ نے قرآن بنا کے میرے محبوب تے نازل فرما دیتا فرمانے قرآن دیو اے حالات بن چکے میں بیت اللہ نو ٹان تک دے منصوبے تیار ہو چکے میں پر گل اوہی ہے اور جنوں رب بچائے کوئی مٹا سکتا نہیں جدیاں حفاظتاں رب کرے انہوں کوئی مٹا سکتا نہیں بیت اللہ دیاں حفاظتاں کیتیاں تے اللہ جیڑا آیا آپ رسوا ہویا بیت اللہ ٹا سکیا نہیں پھر انہاں نکیاں نکیاں چڑیاں نے اپنی چنجاں وچوں اپنے پہنچیاں چوں کینکریاں سٹیاں اور پھر واقعی ایٹم بمب بن گیا جتھے کینکری وجدی ہے او جسم دے اعضاء جھڑ دے ہی جاندے نے ہاتھ تے وجدی ہے تے ہاتھ لتھ جاندا ہے پیر تے وجدی ہے تے پیر لتھ جاندا ہے تون تے وجدی ہے تے تون لتھ جاندی ہے ابرا بے ایمان جڑا انج اینو کینکریاں وجدیاں گئیاں میں ایک سیرت دی کتاب چ پڑھیا اے دے ہاتھ کٹ کے ڈگ پے اے دیاں لتاں کٹ کے ڈگ پیاں اے نسیا جا رہا اپنی سواری تے بیٹھا اجے تڑپدا ایک جگہ جا کے جلدی نہ ڈگا اچانک ایک کینکری وجی ایدا سینہ پھٹ گیا کلیجہ باہر ڈگ پیا قیامت تک اللہ دے عذاب وچ غرق ہو کے تے جہنم دا بالن بن جاندا ہے میرے بھائی میرے برادر اے حالات ہو چکے نے عموماً عام دنیا دے خصوصاً مکے والے آندے اور حالات انج دے پیدا ہو چکے نے جہالت انج دیاں چھا چکیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے حالات کی نے شراب عام پیتی جا رہی ہے زنا عام ہو رہے نے نعوذ باللہ بلکہ شراب و شباب دیاں محفلاں اس انداز نال سجائیاں جا رہی نے کہ جیڑا بندہ
اس مجلس وچ شرکت نہیں کرتا، لوکی آندے نے بخیل ہے، انہوں تانے دین لگ پیندے نے، انہوں مینے دیندے نے، اے تے بخیل بندہ۔ اور ایسے بندے نال کوئی دوسرا رشتہ کرن واسطے بھی تیار نہیں ہوندا۔ شراب و شباب دیا محفلاں عام ہو رہی نے، اور ایتھے ہی بس نہیں، ماں بہن دی تمیز کوئی نہیں رہ گئی۔ ہائے اللہ میری توبہ، باپ دی بیوی او ماں دا ہی درجہ رکھ دیے اولاد واسطے، دوسری بیوی ہوئے تے پاویں تیسری بیوی ہوئے، جیڑی باپ دی بیوی ہے اور ماں دا درجہ رکھ دیے اولاد واسطے۔ لیکن مکے دی حالت اینی بدل چکی ہے، اینی ابتر ہو چکی ہے کہ اگر باپ فوت ہو گیا، باپ دی بیوی نو اپنی وراثت سمجھ کے عہدے تے قبضہ کر لیندے تے باپ دی بیوی نال نکاح کر لیں۔ دو بہناں سکیاں، انہاں نو ایکو ہی بندہ اپنے نکاح چ لے آوندا، اور حالات کی نے نکاح دے کئی طریقے رائج ہو چکے نے، جنہ چو ایک طریقہ اے وے، ہائے ہائے زبان زیب نہیں دیندی کہ ایسی بات اور ایسے جاہلی معاشرے دیا چلکیاں بھی پیش کیتیا جان۔ 10 بندے ایک عورت نہ بدکاری کر دینے، مختلف وقتاں دے اندر برائی کر دینے۔ اگر بچہ پیدا ہوندا نجومیاں نو بلایا جاندا اور آ کے ویندے نے اے بچہ کدا، اور جدا نام لا دے اے بچہ او دا ہی بن جاندا۔ اے تے نکاح دا ایک اور طریقہ، خاوند اپنی بیوی نو اجازت دے رہا، فلاں بندہ اے بڑے اعلی حسب نسب والا، اچے خاندان والا، بڑا شریف نسل تے شریف نسب انسان ہے، جا نعوذ باللہ ثم نعوذ باللہ اے دے کو جا کے برائی کرا، اے دے کل بدکاریاں جا کے کر، او دے چو جیڑی اولاد پیدا ہوئے گی بڑی نیک ہوئے گی تے اچھی ہوئے گی۔ انا للہ و انا الیہ راجعون، انا للہ و انا الیہ راجعون۔ پر سونیا میں تہاڈی عظمت تو صدقے جاواں، آقا آئے دنیا تے تشریف لے آئے، آقا نے عورت دی عزت نو مقام عطا کر دیتا، عورت نو او عظمت اور او عزت عطا کیتیاں کہ کوئی دوسرا مذہب عطا کر سکیا۔ آج مغرب دی تہذیب تو متاثر ہو کے اور مغربی تہذیب دیا دل دادا اور آسمان جہانگیر جیسیاں بدکماش عورتاں سہ بازار جلوس نکلوائے جا رہے ہیں کہ سانو مرداں دے برابر حقوق چاہیے نے، اسا مرداں دے برابر حق لے نے۔ خدا دی قسم جو اسلام نے عورت نو عزت تے مقام دیتا کوئی دوسرا مذہب دے سکیا۔ اس واسطے اسلام نے پابندی عائد کر دیتی ہے۔ پہلے حالات میں شادی تے کوئی پابندی نہیں، ایک مرد جیڑا 5 7 7 10 15 شادیاں کرتا، کوئی پوچھن والا نہیں۔ ایک عورت نو طلاق دیتی ہے، پھر رجوع کر لیا، پھر طلاق دیتی، پھر رجوع کر لیا، نہ چھڈدا بے ایمان نہ وساندا بدبخت، اور اس انداز نہ پوری زندگی عورت نو ذلیل و رسوا کر کے رکھیا جاندا۔ محبوب سونیا میں تہاڈیاں عظمتاں تو صدقے جاواں، عورت نو وقار دیتا، عورت نو عظمت شان دیتا، نبی نے پابندی عائد کر دیتی۔ آپ فرماندے ہیں لا نکاح الا بولی، لا نکاح الا بولی، عورت ولی تو بغیر نکاح کر سکتی۔
ساڈے عدالتاں دے جج حضرات اور بھی یہ فیصلہ دے رہے ہیں کہ نوجوان لڑکی اور نوجوان لڑکا ہے چونکہ عاقل نے بالغ نے سمجھدار نے عقل مند نے انہاں نوں اجازت ہونی چاہیے یہ آپس نکاح کر سکتے ہیں والدین دی مرضی تو بغیر. پر میں برملا اور ڈنکے دی چوٹ اظہار کرنا چاہنا کہ لوگوں دسو میں انہاں مولویاں دی مننا انہاں ججاں دی مننا کہ آمینہ دے لال دی مننا گل مننا گے تے آمینہ دے لال دی مننا. نبی دے مقابلے چ بات کسے مولوی دی آ جائے کسے مجتہد دی آ جائے کسے خطیب دی آ جائے کسے ادیب دی آ جائے بڑے تو بڑے حکمران دی آ جائے اور کائنات دے ہر انسان دی بات نو ٹھکرا دیاں گے بات مننا گے آمینہ دے لال دی مننا گے عرش والے رب دے قرآن دی مننا گے کیوں اے دے اندر زندگی اندر عزت ہے اے دے چ وقار ہے اور آخرت دے اندر اللہ دے دربار وچ سرخروئی ہے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے نو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی عمل کرن دی توفیق نصیب فرما. صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره آج دے تمام علماء کرام دے کیسٹ محترم جناب عبدالرشید کیسٹ ہاؤس گلا جواہر مارکیٹ کاموں کی اتھوں مل سکتے ہیں جڑے ساتھی حاصل کرنا چاہن اور محترم جناب عبدالرشید کیسٹ ہاؤس گلا جواہر مارکیٹ نزد مرکزی مسجد اہل حدیث کاموں کی اتھوں مل سکتے ہیں.